علیکم۔ تے کی حال نے میرے بھیناں بھائیاں، امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میرے چینل تے جیہڑے میرے بھین بھائی نویں نے یا پرانے نے، میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جی ہاں جی، تے ویکھ سکدے ہو اج موسم بڑا سوہنا بنیا ہویا ہے، عوام لگی ہوئی محنت مزدوری نوں، کنکاں وڈھدی ویندی۔ تے میں چلیا، امی دی طبیعت خراب سی رات دی، تے اوہنوں ڈاکٹر کول لے کے بھائی ہوری گئے ہوئے نے، میں اوہدے پچھے چلیا ویکھن بھئی کی صورتحال ہے۔ جی تے میں پہنچ آیا ہسپتال۔ ماموں ہوری بیٹھے نے، چاچو بیٹھا ہے، بھائی بیٹھا ہے۔ ہاں جی امی جی، کی حال بنے طبیعت دا؟ آرام ہے ہن اگے نال؟ ہاں جی، شکر ہے۔ اوہناں نوں دو بوتلاں لگیاں نے، انجیکشن لگے نے تے ہن گھر لے آندا ہے۔ تے ہن ماشاءاللہ اللہ کیتا طبیعت ٹھیک ہے امی ہوراں دی۔ تے امی دی طبیعت خراب آہی تے اج باجی نوں میں بوایا، اپنی وڈی بھابی نوں چلھے تے۔ میں کہیا چلو کوئی تسی کھاون پکاون دا کرو۔ نالے بھائی ہوری کنک نوں وگ گئے نے، اج لیبر والے کنک نوں نکل گئے نے۔ تے ہاں جی باجی جی، کی پکا رہے ہو؟ چاول بنا رہے۔ چاول ابالدے پئے ہو؟ السلام علیکم میرے بھینو بھائیو، تے کی حال نے تہاڈے؟ میں امید کرنی ہاں کہ تسی تندرست ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ تے اللہ کیتا کنک گھر آ گئی، جیہڑی محنت کیتی ہے لیبر والیاں۔ آ ویکھو جی، الحمدللہ جو مقدراں نصیباں دا گھر آ گیا۔ رزق مقدراں دا ہووے، اسے تے شکر کرنا چاہیدا ہے، الحمدللہ۔ باجی جی، چاول پک گئے؟ ہاں جی، تیار ہو گئے چاول۔ ٹھیک ہو گیا جی۔ اج ابالویں چاول پکا رہے ہیں، کیونکہ دانے تو ہن گھر آئے نے، اگے آٹا ہا کوئی نہیں، اس وجہ توں۔ اچھا جی، تے باجی ہوری دانے بنا رہے نے، کیونکہ اگے آٹا گھر ہے کوئی نہیں۔ تے اج دانے آئے نے، الحمدللہ جو مقدراں نصیباں دا مل گیا ہے۔ تے اس توں بعد باجی دانے بنا رہی ہے، چکی تے سٹ اساں، کوئی گھنٹے دو تک آٹا مل جاسی۔ تے فیر شام نوں لیبر والے کھا لیسن، چلو بچیاں دا گزارا ہی ہو جاسی۔ ہاں جی، تے امی ہوری ٹھیک بیٹھے نے، اللہ دا شکر ہے۔ اج امی جی ہوراں دی بڑی طبیعت خراب ہے، اسی بڑے پریشان آسے امی ہوراں پروں۔ ہاں جی امی جی، ہن کوئی بوتلاں نال آرام ہے؟ ہاں جی، کوئی آرام ہے تھوڑا بہت۔ ٹھیک ہے امی جی، مڑا کھا لو جو تہانوں دوائیاں دئیے مڑ۔ ہاں جی، تے باجی ہوراں اتنے اک دانے بنا لئے نے۔ اللہ خیر کردا، پچھلے دانے بن جاندے نے تے سٹ اوہناں چکی تے۔ دھپ وی اتوں چنگی چاڑھ آئی۔ اللہ خیر کرسی۔ ہاں جی، تے ایہہ درخت ہے تقریباً کوئی 100 سال توں وی زیادہ پرانا۔ ایہہ ویکھ سکدے ہو، ایہہ بس ایہدے بیک سائیڈ تے۔ تے ایہدے اُتے چڑیاں گھونسلے بنائے ہوئے نے، طوطے وی رہندے نے ایہدے وچ۔ تے ایہہ ویکھ سکدے ہو تسی، ایہدے تھلے والا ماحول ہے، قبرستان ہے۔ ایہہ ویکھو، ایہدے وچ بڑے بڑے پرندے رہندے نے، جنہاں دا ناواں دا ہی نہیں پتہ، اوہ پرندے وی ایہدے وچ رہندے نے۔ بڑا پرانا درخت ہے جی ایہہ۔ ذوالفقار لے آیا سی میں۔ ایہہ ویکھ سکدے ہو، زمین دی پیمائشاں کر رہے نے، جیہڑا پلاٹ بھائی ذوالفقار ہوراں خریدیا ہے۔ تے پیمائش کر کے مطلب آدھے 4 مرلے پورے کر رہے نے جی۔ تے بجلی چل رہی ہے، پانی لگا ہویا واہیاں نوں۔ ایہہ کھادا ہے، ایہہ پچھے کھوہ ہے ایہدے۔ تے ایہہ ویکھو جی، ایہہ پانی جا رہیا۔ ایہہ ساڈے کول وسلیاں دی داری ہے مہاراں دی۔ ایہہ کٹے بچے ہوئے نے، کوئی کتے شتے پئے نے چھاں تے۔ آہ پچھے ویکھ سکدے ہو، چھپڑ مجھیں نہاندیاں ودیاں نے۔ ماموں بیٹھا ہے ادھر، نال اقرا فاطمہ میری بیٹی۔ تے آہ اٹاں جوڑ رہے ہیں کیونکہ اتھے کنک والیاں بوریاں رکھنیاں نے، اس وجہ تے بھئی ہیٹھوں محفوظ رہوے، کیونکہ آہ کچیاں چھتاں نے، اتوں مٹی شٹی وی کردی، مڑ نالے بارش آ جاوے تے ادھروں پانی آ جاندا، اس وجہ توں باہرلی سائیڈ تے نہیں رکھے دانے، اتھے جوڑوں ہیں۔ اللہ کیتا دانے جوڑ دتے نے۔ ہاں جی، تے امی دی اج طبیعت خراب، میں کہیا چل چٹنی میں ہی کٹ لینا، اج مڑ لیبر والیاں نے روٹی لے کے جانی ہے نا، تے امی دی طبیعت نہ صحیح ہون دی وجہ توں مینوں مجبوراً مرچاں کٹنیاں پئیاں کھڑیاں۔ ایہہ روٹی تیار ہوئی پئی لیبر دی، ایہہ ویکھو، ایہہ مرچاں نے کٹیاں ہوئیاں، تھلے دہی ہے، دہی والی چٹنی بن جاسی۔ اس وجہ توں ایہہ مطلب مرچاں کٹیاں نیں تے آہ تھلے روٹیاں پئیاں نیں۔ ایہہ ہن لیبر والے بھائی آئے گا تے اوہ لے کے جاوے گا۔ اچھا جی، تے بچے سکولوں آ گئے نیں، وردی بدلدا پیا اے۔ تے او اللہ کیتا، بھائی ہوری وی آ گئے نیں۔ ہاں جی باؤ۔ پک گئی اے؟ ہاں باؤ، تیار اے روٹی۔ چلو منٹ مارو، روٹی دیو، میں لے کے جانا۔ ٹھیک اے باؤ۔ بھائی ذوالفقار وی آیا نا ہن مینوں ملن۔ السلام علیکم، کیا حال اے ویرو، ٹھیک ہو؟ تے آہ بھائی ہوری روٹی لے کے جا رہے نیں لیبر دی۔ ہاں جی، السلام علیکم بھائی، ٹھیک ہو، راضی ہو؟ اللہ خیر رکھے، تے لیبر لگی ہوئی تے مڑو مسئلہ نہیں۔ روٹی لے کے جانا۔ ٹھیک اے۔ تے میں آ گیا ڈاکٹر کول، کیونکہ ڈاکٹر صاحب پچھلے ٹائم the time دتا بھئی آ جاوے تے انجیکشن لوا جاوے۔ لہٰذا میں امی ہوراں نوں لے آیا ڈاکٹر کول۔ تے اللہ خیر سکھ رکھدا، ہن ڈاکٹر صاحب انجیکشن لا دیسن۔ ویکھ سکدے ہو تسی، میں ہسپتال دے کیبن وچ بیٹھا۔ تے اللہ کرسی ٹیکا لگ جاسی۔ دعا کریا میری ماں دے حق وچ بھئی اللہ اوہنوں تندرستی دیوے۔ تے اس دے نال ہی مینوں دیو اجازت۔ اج امی دی طبیعت خراب ہون دی وجہ توں میں ولاگ نہیں بنا سکیا۔ تے انشاءاللہ زندگی رہی تے کل ملاقات ہوسی۔ خدا حافظ۔